السلام علیکم جی دوستو، کی حال چال آ جی؟ دوستو، آہ ساڈے پنڈ چ اک بیلی دیاں آئیاں سی ڈسکاں، میں کہیا دوستاں نال شیئر کر دئیے۔ ایہہ سرکاری سکیم چ نکلیاں جی، تسیں دیکھ لو، اتے لکھیا ہویا وی آ۔ آہ گورنمنٹ دا اک ٹیگ جیہا وی اوہناں نے لایا ہویا اے اتے۔ ایہہ مدینہ زرعی انڈسٹری، قصور روڈ، دیپالپور، اوتھے دیاں بنیاں ہوئیاں جی، اوکاڑے دیاں۔ ایہہ دیکھ لو جی، عمر والیاں دے توے لگے آ جی۔ ایہہ دیکھ لو جی، عمر کمپنی دے توے آ جی ایہنوں۔ باقی ماشاءاللہ ٹھیک آ۔ لوہا جیہڑا اپر آ، فریم جیہڑا وا، ایہہ لایا اوہناں نے بس سیکنڈ ہینڈ آ۔ بالکل نیو، برانڈ نیو نہیں لایا، سیکنڈ ہینڈ لگایا ہویا۔ تے ایہہ باقی تسیں دیکھ سکدے او، تہاڈے سامنے آ، 18 توے آ۔ فریم ماشاءاللہ تاں چنگا تکڑا جی، وزن تاں بہت اے ایہدا۔ ایہہ چیک کر لو جی، ٹائر ہالے اوہناں نے لاہ کے ہٹے آ، ہالے نہیں لائے۔ پینتھر دے ٹائر آ۔ ایہہ چیک کر لو جی، پینتھر دے اوہناں نے ٹائر نال دتے آ۔ ایہہ روٹاویٹر اک، 54 پھالے تے ڈسکاں تے اک وٹاں پاؤن والا جندرا، تن چیزاں سی نا۔ ایہہ 40% زمیندار نے دتا جی، 60% گورنمنٹ نے ایہدے پے کیتے آ۔ تے ایہہ 3000 ملیا تقریباً، ایہہ 4 کو مہینیاں وچ جیہڑے جی ایہہ ڈلیور ہو گئے آ۔ مطلب بنن توں بعد، ایہدی ایکسپینشن ہون توں بعد، سارا کجھ ہون توں بعد، 4 مہینیاں بعد ایہہ تقریباً ایہہ مل گئے آ۔ ایہہ گورنمنٹ دی سکیم دے وچ نکلے سی جی۔ باقی تسیں دیکھ لو جی، اوکاڑے والیاں دے بنے ہوئے آ جی، مدینہ زرعی انڈسٹری دے۔ امید آ کہ تہانوں ساڈی ویڈیو پسند آئی ہوئے گی دوستو، تے ساڈی ویڈیو نوں لائک کریو تے دعاواں چ یاد رکھیو۔ ایہدے نال ہی چاہندے تہاڈے کول اجازت۔ اللہ حافظ۔